مرتبہ شکر ہے زندگی دے وچ ایک مرتبہ پھر پاکاں دا ذکر کرنا سننا سنانا اللہ تعالیٰ نے سانو نصیب فرمایا. دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں پاکاں دے ذکر وچ ہی ساری زندگی بسر ہوئے, انہاں دی محبت وچ ہی ساری زندگی بسر ہوئے اور انہاں دی محبت وچ ہی اسی اس دنیا تو رخصت ہوئے. کیونکہ حدیث پاک دے وچ آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا میری اہل بیت دی محبت دے وچ مر جاندا ہے, میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ انہوں شہادت دا رتبہ عطا فرمائے گا. تو انہاں پاکاں دی محبت ساڈے ایمان دا حصہ ہے, انہاں تو بغیر ایمان نہیں رہ سکتا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جنہیں اللہ تعالیٰ نے نماز فرض کیتی ہے, جنہیں زکات فرض کیتی ہے, جنہیں روزہ فرض کیتا ہے, جنہیں حج فرض کیتا ہے, اسی طرح اللہ تعالیٰ نے میرے اہل بیت اطہار دی محبت بھی فرض کیتی ہے. انہاں دی محبت فرض ہے نماز روزے کی طرح. بلکہ روایات کے وچ آندا ہے کہ ایک بندہ اگر مقام ابراہیم تے کعبۃ اللہ کے درمیان کھڑا ہو کے تے نماز پڑھے نفل پڑھے لیکن وہ دل دے وچ میرے اہل بیت اطہار دی محبت نہ ہوے تو فرمایا کہ وہ اس پاک تھان تے عالی تھان تے نماز پڑھنا اور وہ نفل پڑھنا وہ منہ تے مار دیتے جان گے, نمازاں وہیاں قبول ہون گیاں کہ جہدے دل وچ میرے اہل بیت دی محبت ہوے گی. اور ایک اور بھی حدیث پاک سن لو کہ اللہ تعالیٰ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے یہ بھی فرمایا ہے کہ اللہ تعالیٰ نے 4 ہستیاں دی محبت میری امت دے اوپر فرض کر چھڈی. کنیاں 4 ہستیاں. ایک میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلی ہستی دا نام لیا فرمایا ابو بکر, دوسری ہستی دا نام لیا فرمایا عمر,
تیسری ہستی کا ذکر فرمایا عثمان، چوتھی ہستی کا ذکر فرمایا مولا علی رضی اللہ تعالی عنہم اجمعین۔ ان چاروں کی محبت میرے کریم لاجپال نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ نے میری امت پہ فرض کر چڑی۔ محبت بھی بولو سبحان اللہ۔ محبوب کا ذکر ہوئے تو پھر محب جڑے ہوتے ہیں وہ چپ نہیں رہتے، وہ پھر جھوم کے بولتے ہیں سبحان اللہ۔ تو میرے دوستو یاد رکھ لو ان ہستیاں کی محبت تو بغیر تو ایمان رہتے ہی نہیں۔ اس واسطے اسی اللہ کی بارگاہ کی دعائیں کرنے کہ اللہ تعالیٰ انہوں کی محبت بھی ہی سانو زندہ رکھے، اور طرح طرح کے جڑے فتنے رونما ہو رہے ہیں اللہ تعالیٰ نہ فتنیاں تو محفوظ فرمائے، اور اللہ تعالیٰ ایمان کی سلامتی نصیب فرمائے۔ مولا کائنات شیر خدا علی المرتضی کرم اللہ وجہہ الکریم دی شان میرے تو پہلے علامہ صاحب بیان فرما رہے سن، میں یہ چاہنا کہ میں تھوڑے سامنے مولا علی سرکار دیاں کچھ تعلیمات تھوڑے سامنے بیان کراں، تاکہ محبت کے نال پتہ لگ جائے نا بھائی محبت جی سچا کیڑا ہے، کیونکہ دعویٰ تو سارے کرتے ہیں لیکن پتہ تا لگتا ہے جب میدان سجدا ہے کہ کہڑا سچا ہے کہڑا جھوٹا ہے کہڑا کھڑا ہے کہڑا کھوٹا ہے۔ یہ پھر پتہ لگنا ہے عمل دے نال کہ عمل کدا انہاں دے عمل ورگا ہے، جہاں عمل بھی انہاں دے ورگا ہو جائے پھر جناب والی محبت بھی دل میں انہاں دی ہوے تے پھر اتنے بھی انشاءاللہ یہ بھی جہان سج جائے گا تو سمر جائے گا، اگلا جہان بھی سمر جائے گا جی یہاں کی محبت کا صدقہ۔ لیکن اگر عمل برخلاف ہو گئے تو زبان تو محبت کے دعوے ہون تے یہ دعویٰ کوئی جچدا نہیں اور یہ کوئی صداقت نہیں، یہ خود مولا علی سرکار نے پہلے سان دس چڑھیا ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی یہ تعلیمات ارشاد فرمائی۔ پہلا فرمان مولا علی سرکار دا بڑا ایمان افروز قوت القلوب دے وچ موجود ہے۔ مولا کائنات شیر خدا علی المرتضی کرم اللہ وجہہ الکریم نے عید والے دن فرمایا، کہڑے دن؟ عید والے دن مولا علی سرکار نے فرمایا کہ ہر وہ دن کہ جس دن نو اسی گناہاں تو بچ کے گزاریے اور نیک اعمال وچ گزاریے، مولا کائنات نے فرمایا ہر وہ دن عید دا دن، جیڑا دن بھی گناہاں تو بچ کے نیک کماں وچ گزاریا جائے نا، لازمی نہیں عید الفطر والے دن بھی مومن دی عید ہوندی ہے، لازمی نہیں عید الاضحیٰ دے دن بھی مومن دی عید ہوندی ہے، لازمی نہیں کہ انہاں مخصوص دنوں دے وچ نہیں۔ مولا علی سرکار فرماندے نے کہ جیڑا بھی دن گناہاں تو بچ کے گزاریا ہے نیک کماں وچ گزاریا ہی نا، وہ سمجھی کہ اللہ نے تینوں عید والا دن نصیب فرما دیا۔ دن پہ جمعے کا بھی عید کا دن ہے نا، میرے آقا علیہ السلام نے فرمایا جمعہ میرے امت کے واسطے عید کا دن ہے، تو دن جمعے کا بھی عید کا دن ہے، عید الفطر والا دن بھی عید کا دن ہے، عید الاضحیٰ والا دن بھی عید کا دن ہے، لیکن وہ بھی دن مومن کے واسطے عید کا دن ہے کہ جیڑا دن گناہاں تو بچ کے گزر جائے۔ رب خوش ہو جاتا نا جی، دیکھو رب خوش ہو جاتا ہے، ساڈا خالق مالک خوش ہو جاتا ہے جب اسی نیک کماں وچ گزارنے تو بھڑیاں تو دور ہو جانے ہیں، بھڑیاں تو بچ جاواں گے اور نیک کماں وچ مشغول ہو جاؤں گے، مصروف ہو جاؤں گے، تے سونا رب خالق مالک راضی ہو جائے گا، تو پھر عید تے مومن دی ہو جانی ہے نا، یہ رب راضی ہو جائے ہے جی۔ تو جی رب ناراض ہو جائے عید والے دیہڑے بھی، عید الفطر والے دیہڑے بھی رب ناراض کیتا ہے، کام وہ کیتا ہے کہ جہد رب ناراض ہوتا ہے، رب کا رسول ناراض ہوتا ہے، کام وہ کیتا ہے کہ جہد تو رب منع کیتا ہے، رب دے رسول منع کیتا ہے، مولا علی منع کیتا ہے، اہل بیت منع کیتا ہے، صحابہ منع کیتا ہے، کام وہ کیتا ہے جہد رب رسول ناراض ہوتے ہیں، تے عید الفطر والا دن بھی وہ واسطے وعید کا دن بن جائے گا۔ لیکن جے عید والا عید الفطر کا دن بھی نہیں، عید الاضحیٰ کا بھی نہیں، لیکن کام جے چنگے پہ کرتا ہے نا، نیک پہ کرتا ہے، نیکیاں وچ اپنا وقت پہ گزارتا ہے، تے بھاویں ہفتے والا دن ہوے تے بھاویں شوال دے مہینے وچ ہوے، بھاویں رمضان دے مہینے وچ ہوے، بھاویں کسے بھی مہینے وچ ہوے، وہ دن مومن واسطے عید کا دن اچھی بولے سبحان اللہ۔ کتنے پیارے فرامین نے، اللہ تعالیٰ یاد رکھنے کی بھی توفیق عطا فرمائے۔ پھر اگے مولا علی سرکار نے فرمایا کہ جیڑا بندہ یہ گمان رکھتا ہے، سنو ذرا توجہ نال، امام غزالی سرکار نے اپنے بیٹے نو نصیحت کرنے واسطے ایک رسالہ لکھا ہے، ایھا الولد، وہ رسالے کا نام ہے، وہ آپ نے اپنے بیٹے نو نصیحت فرمائیاں نے، وہ امام غزالی نے اے جڑا مولا علی سرکار کا فرمان ہے یہ نقل فرمایا ہے کہ مولا علی سرکار فرماندے نے جیڑا بندہ یہ گمان رکھتا ہے، یہ خیال رکھتا ہے
کہ نیک عمل کیتے بغیر میں جنت ٹر جاواں گا، مولا علی سرکار فرماتے نے انہیں جھوٹی امید لائی ہے۔ مولا علی سرکار فرماتے نے جڑا بندہ یہ گمان پالی بیٹھا ہے، اندر یہ خیال پالی بیٹھا ہے بھائی چھڑے زبانی محبت کے دعوے طے کرو اور جناب علی دل زبانی آخو پہ میں بڑا پکا مومن ہے، میں بڑا سچا مومن ہاں، تے نیک کام نہ کرو تے مولا علی سرکار فرماندے نے اندروں خیال بھی تیرا ہے میں جنت بھی جاواں تے نال پھر نیک عمل بھی نہیں کردا، امید بھی لائی ہے جنت بھی ٹر جا تے جھوٹی امید دا شکار ہے، اور جنت اللہ تعالیٰ انہوں ہی عطا فرماوے گا کہ جیڑا ایمان دے نال نال آمنو وعملوا الصالحات قرآن دا حکم ہے، جیڑا ایمان دے نال نال نیک کام بھی کرے اللہ انہوں جنت عطا فرمائے گا، پتہ لگے گا انہیں کوئی سچی امید لائی ہے تو یہ امید کسی سرے چڑھ جائے گی تو انشاءاللہ یہ کام بن جائے گا، تو جی کام بھی پٹھے کرے کام دولتیاں والے کرے تو امید لائے میں جنت ٹر جاواں گا۔ جی میں کئی بار مثال دینا ہونا کہ زمین دے وچ بندہ جناب علی تمیا دے بی سٹ آئے تو پھر یہ امید رکھے کہ اتنے باجرا اگ پوے گا تو اگ پوے گا نا ہے جی، یا زمین ایویں ہی چھڈ دے بالکل جناب علی نہ انہوں ونڈ ہے نہ انہوں بیج ہے نہ پانی نہ کوئی بیج جناب علی کوئی شہ نہیں تے بننے بہ کے تے آندا پیا فصل بڑی سونی ہوے گی مولا کرم فرمانی فصل سونی فرمانی تے جیڑا بھی لنگے گا آکھے گا چلا ہے پاگل ہے تیرا دماغ خراب ہے، وہ پہلے بیج پھر جناب علی اپنی صفائیاں بھی کر یہ پانی بھی دے پھر یہ کٹنا بھی پینا پھر یہ گاہنا بھی پینا پھر یہ صاف بھی کرنا پینا، یہ سارے کام محنت کرے گا وائے گا بیجے گا پانی دے گا خیال رکھے گا تو پھر دعا بھی نال کری تو پھر امید رکھی اللہ سونی فصل فرما دے گا۔ جی ایویں بندہ جھوٹا ہی بہ کے بننے تے کردا کھ نہیں تو امیداں لائی بیٹھا، مولا علی سرکار نے یہ گل سمجھائی ہے، انہوں نے فرمایا جہاں بندہ یہ گمان پالی بیٹھا ہے کہ میں جناب علی جنت ٹر جاؤں گا لیکن نال نیک کام کوئی نہیں کرتا، نیکی والے پاسے کوئی نہیں آؤں گا، برائیاں وچ دوڑ کے بڑھ جاتا ہے، مولا علی سرکار فرماندے نے جھوٹی امید کا شکار ہے، وہ جھوٹی امید کا شکار ہے، انہیں جھوٹیاں امیداں لائیاں نے تو اس واسطے یہ سیدھی امید لا تے سیدھے کام کر دے انشاءاللہ پھر تیرا کام بھی سیدھا ہو جائے گا۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرماوے۔ اللہ اکبر کبیرہ۔ مولا کائنات شیر خدا علی المرتضی کرم اللہ وجہہ الکریم آپ نے فرمایا اے جناب علی دین دی راہ دے وچ بڑیاں مشکلاں ہوندیاں نے، بڑے مینے بھی سننے پیندے نے، طرح طرح دیا بندے ٹرے بھی بندے دیا گلاں سننیاں پیندیاں نے، طرح طرح دیا مشکلات ہوندیاں نے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دین دی تبلیغ دی خاطر پتھر بھی کھادے نے، انہاں جناب علی دھکے بھی دیتے نے، بڑا بڑا طرح طرح دا ظلم کیتا ہے، لیکن مولا علی سرکار نے فرمایا جس تکلیف تو بعد جنت ملنی ہوگی، مولا علی سرکار نے فرمایا وہ تکلیف بھی راحت بن جاندی ہے، جس تکلیف دا انجام جنت ہوگی ہے، جس تکلیف تو بعد جنت ملنی ہے تو مولا علی سرکار نے فرمایا مومن کے واسطے تکلیف بھی راحت بن جاتی ہے، اور مومن کہتا ہے نا میاں صاحب فرمایا جنہ دکھاں وچ دل بھر راضی سکھ ہونا تو وارے ہے، تو مومن کا یہ عقیدہ تو ایمان ہے۔ مولا علی سرکار فرماندے نے کہ جیڑی تکلیف تو بعد جنت ملن کی امید لگ جائے نا تو یار چلو دین دی راہ دے وچ تکلیف تے چلی ہے، امید ہے اللہ تعالیٰ مہربانی فرمائے گا تے اللہ جنت والی راہ سیدھی فرما دے گا تے جنت پہنچ جاواں گا۔ مولا علی سرکار فرماندے نے مومن جدوں جنت والی راہ سوچدا ہے نا وہ اگے جنت والی نعمتاں نوں سوچدا ہے تے او دے وچ اس تکلیف وچ بھی سواد آن لگ پیندا، اور تکلیف وچ بھی انہوں راحت محسوس ہوندی ہے، لیکن مولا علی سرکار نے اگے دوسری گل فرمائی، آپ نے فرمایا کہ جیڑی راحت تو بعد جو دوزخ ملنی ہے، جیڑی راحت تو بعد دوزخ ملنی ہے، بالکل بندہ جناب علی اے سی وچ پیا کوئی ٹینشن نہیں کوئی پریشانی نہیں اور کو لا بیٹھا ہر چیز نو لیکن ہے بڑا سکون وچ بڑا مطمئن ہے۔ مولا علی سرکار فرماندے نے کہ جیڑی راحت تو بعد اور جیڑی عیاشی تو بعد دوزخ ملنی ہوے، مولا علی سرکار فرماندے نے کہ جے اگلا گھر سوچے گا تے او راحت او دے واسطے باعث تکلیف بن جائے گی، وہ راحت انہوں سکون نہیں لین دے گی کہ یار میں اے دنیا دے سواد دے واسطے اے دنیا دے چسکے واسطے
میں اپنے رب نو ناراض پہ کرنا اپنے جھٹ دے آرام واسطے میں اپنے رب نو ناراض پہ کرنا کہ جے تے دل وچ کوئی رائی دے دانے برابر بھی ایمان ہویا نا تے مولا علی سرکار فرماندے نے کہ جے وہ سوچے گا اگلا گھر بھی یہ انجام اگوں کی ہونا ہے انجام جو دوزخ سوچے گا نا تو فرمایا پھر وہ راحت بھی وہ دے واسطے باعث تکلیف بن جائے گی تو مولا علی سرکار کا فرمان اگے سنو مولا کائنات شیر خدا علی المرتضی کرم اللہ وجہہ الکریم نے فرمایا جدی عقل کامل ہو جاندی ہے وہی گفتگو دے وچ کمی آ جاندی ہے وہ پھر گھٹ بولدا ہے جدی عقل کامل ہو جائے نا جدی عقل پکی ہو جائے مولا علی سرکار فرماتے ہیں وہی گفتگو وچ کمی آ جاندی ہے جڑا بڑھ بڑھ ہر تھان تے بولے اور فضول گلاں پیا کرے فضول حرکتاں پیا کرے سمجھ لو کہ یہ اندروں پختہ نہیں ہویا یہ اندروں اجے کوئی فرق ہے کوئی کمی ہے تو مولا علی سرکار فرماندے نے کہ جہے بندے کی عقل کامل ہو جاتی ہے نا عقل کامل ہو جائے تو مولا علی سرکار فرماندے نے پھر گفتگو میں کمی آ جاتی ہے پھر وہ کرے گا بھی تو رب کا ذکر ہی کرے گا اجے زبان کھولے گا بھی تو رسول اللہ تو ضرور پڑھے گا زبان کھولے گا بھی تو رب کا قرآن پڑھے گا تو کام کی گل کرے گا فضول گلا نہیں کرے گا جی عقل پختہ تے کامل ہو جائے گی اللہ اکبر کبیرہ اللہ تعالیٰ یہ بھی عمل کی توفیق عطا فرمائے مولا کائنات شیر خدا علی المرتضی کرم اللہ وجہہ الکریم نے فرمایا اگر میں سورۃ الفاتحہ کی تفسیر لکھا مولا علی سرکار فرماندے نے ایک سورۃ الفاتحہ کی تفسیر میں اینے رجسٹر پڑھ سکنا وا اینے رجسٹر تے لکھ سکنا وا کہ انہاں رجسٹراں لگن واسطے اگر 70 اٹھ بھی پیش کیتے جان تے اے 70 اٹھ تے کٹ جاون گے لیکن علی دی تفسیر پھر بھی ختم نہیں ہو سکتی یا رسول اللہ مولا علی سرکار فرمانے نے ایک سورۃ الفاتحہ انہوں نے شاگرد نے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ اور آپ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو جڑا علم ہے نا وہ اللہ تعالیٰ دا علم ہے اللہ دا عطا کیتا ہے اللہ نے اپنے علم دا صدقہ اپنے محبوب نو عطا فرمایا فیض عطا فرمایا ہے اور حضرت علی کو جڑا علم ہے نا یہ رسول اللہ والا علم یہ رسول اللہ دے علم دا فیض ہے اور آپ فرماندے نے جڑا میرے کو علم ہے یہ علی دے علم دا فیض ہے اور آپ دے علم دا یہ عالم سی حضرت عبداللہ ابن عباس دے علم دا یہ عالم سی آپ فرماندے نے اگر میرے اونٹ دی نکیل گم جاوے نا آپ فرماندے نے میں وہ بھی قرآن میں تلاش کر لاں گا میں گلی گلی ادھر ادھر پھراں گا نہیں مینوں اللہ تعالیٰ نے حضرت علی دی شاگردی دا صدقہ اونہ علم قرآن دا عطا فرمایا کیونکہ اللہ نے کوئی خشکی دی شے چھڈی نہیں کوئی تری دی شے چھڈی نہیں کوئی چھوٹی تو چھوٹی شے چھڈی نہیں کوئی وڈی تو وڈی شے چھڈی نہیں ہر شے قرآن وچ بیان کر چھڈی ہے حضرت عبداللہ ابن عباس مولا علی دے شاگرد آپ فرماندے نے یہی وجہ ہے میں علی کو قرآن پڑھیا ہے کہ جے میرے اونٹ دی نکیل گم جاوے تو میں وہ بھی قرآن وچ ڈھونڈ لینا وا وہ بھی قرآن وچ تلاش کر لینا تو تسی آپ اندازہ کر لو کہ حضرت علی دے شاگرد دا یہ علم ہے تے حضرت علی دے علم دا کی عالم ہے جی یہ حضرت مولا علی سرکار دی شان اللہ اکبر کبیرہ آخر تو میں ایک روایت سنانا چاہنا بالخصوص ہے سارے یاد رکھو کیونکہ ہر بندہ یہ چاہتا ہے کہ میرا تعلق جڑا ہے نا کسی بڑے بندے نال لگ جائے بندے کردار نہیں وہدے بندیاں دا کہ بندے جناب علی صرف پیسہ دیکھ کے نال لگ جاندے نے لالچ دی وجہ تو نال لگ جاندے نے یا سہ مقاصد دنیا دے ہوندے نے نال لگ جاندے نے مولا علی سرکار نے کی فرمایا اے توجہ نال سماعت فرماؤ تفسیر خزائن عرفان اس دے وچ نقل کیتا ہے آپ فرماندے نے مولا علی المرتضی کرم اللہ وجہہ الکریم نے ارشاد فرمایا دو دوست کافر ہوندے نے تے دو دوست مومن ہوندے نے فرمایا جڑے کافر دوست دو ہوندے نے انہاں وچ اگر کوئی مر جاندا ہے جیڑا مر جاندا ہے جب رب دی بارگاہ وچ پہنچ جاندا ہے
اتنے جا کے پچھلے دوست کی شکایت کرتا ہے، عرض کرتا ہے مولا میرا فلانا دوست کافر دوست وہ مینوں نیکی کی راہ تو ڈکدا سی، تیری تے تیرے رسول کی فرما برداری تو ڈکدا سی، مولا وہ مینوں چنگے پاسے نہیں سی جان دیندا، وہ مینوں نماز والے پاسے نہیں سی جان دیندا، تیری عبادت والے پاسے نہیں سی جان دیندا، مولا وہ مینوں تیری فرما برداری تو روکدا سی، تیری نافرمانی وال لے کے جانا ہوندا سی، مولا انہوں کدے سکھ نہ دینی، انہوں کدے سیدھی راہ تے نہ لیاوی، حتیٰ کہ جب جناب علی وہ بندہ مرن تو بعد وہ واسطے بد دعاواں پہ کردا ہے، جن نے پٹھی راہ لائی رکھیا، جن نے جناب علی انہوں گمراہ کیتی رکھیا، جن نے جناب علی انہوں پیڑی راہ تے لا رکھیا، پیڑیاں سلاواں دیندا رہیا ساری زندگی، مرن تو بعد وہ بندہ وہ واسطے بد دعاواں پہ کردا ہے، مولا نے مینوں گمراہ کیتی رکھیا، تیری تے تیرے رسول دی فرما برداری تو ڈکدا سی، اینوں کدے بھی سیدھی راہ نصیب نہ کری۔ پھر جب دوجا کافر بھی مر جاندا ہے اللہ تعالی دی بارگاہ وچ عرض کردا ہے مولا اینے جنوں مینوں دوزخی بنایا، میرے کو بھڑے کام کرائے، تیری تے تیرے رسول دی نافرمانی کرائی، مینوں دوزخ وچ پہنچا چھڈیا، مولا اینوں بھی میرے نال ملا دے۔ اللہ تعالی اس کافر نے اس دوسرے کافر دوست دے نال ملا چھڈدا ہے، او دوویں دوزخ وچ اکٹھے ہو جاندے نے، ایک دوجے نو کہندا ہے تو کیڈا بھڑا یار ہے، کیڈا بھڑا دوست ہے، کیڈا بھڑا رفیق ہے۔ دوجے پاسے مولا علی سرکار فرماندے نے دو یار ہوندے نے جڑے دوویں مومن ہوندے نے، انہاں وچوں ایک اگر رخصت ہو جاندا ہے، ایک دی وفات ہو جاندی ہے، مولا علی سرکار فرماندے نے او جدوں رب دی بارگاہ وچ پہنچدا ہے اللہ دی بارگاہ وچ عرض کردا ہے مولا اے جڑا میرا فلانا بیلی سی، اے مینوں تیری فرما برداری دا سبق دیندا سی، اے مینوں نصیحتاں کردا سی، یارا اس دنیا دی خاطر نہ قرآن نو کنڈ کری، نہ رب رسول دی تعلیمات نو کنڈ کری، اے مولا مینوں سیدھی راہ دسدا سی، جنت والی راہ دسدا سی، برائی تو ڈکدا سی، مولا میری دعا ہے میرے اس یار نو سیدھی راہ تے ہمیشہ قائم رکھی۔ مرن تو بعد وہ جڑا مومن دوست ہے نا اپنے دوجے بیلی واسطے دعا کرتا مولا انہوں گمراہ نہ کری، انہوں سیدھی راہ تے رکھی، یاری لانی ہے تو انج دے بندے نال لاؤ، وہ کوئی تعلق بنانا ہے تو انج دے بندے نال لاؤ، اے نہیں کہ جڑا تواڈے پلے ہے کچھ وہ بھی تہاڈا روڑ چھڈے تے جناب علی الٹا بھڑے کمباں دے تہانوں لا چھڈے، بھڑیاں سلاواں تہانوں دے اور جناب علی رب رسول دی نافرمانی تے لا چھڈے۔ اللہ اکبر کبیرہ۔ مولا علی سرکار فرماندے نے اللہ تعالی دی بارگاہ وچوں بندہ عرض کردا مولا اے بندہ ہے میرا یار، اے ساری زندگی مینوں تیری تے تیرے رسول دی فرما برداری دا سبق دیندا سی، مولا اینوں کدے گمراہ نہ کری، اینوں ہمیشہ جنت دی راہ تے ٹوری رکھی۔ حضرت علی فرماندے نے جدوں دوجا بیلی بھی فوت ہو جاندا ہے، او جڑا پہلے جنت وچ پہنچ گیا ہے اللہ دی بارگاہ وچ عرض کردا ہے مولا اے جڑا بیلی جدی وجہ تو میں جنت پہنچیا وا تیرا تے تیرے رسول دا فرما بردار بنیا سا، مولا انہوں نے جنت وچ میرے نال ملا دے۔ حضرت مولا علی فرماندے نے اس چنگی سنگت دی برکت دے نال، اس چنگی یاری دی برکت دے نال، اس چنگی دوستی دی برکت دے نال اللہ تعالی دوجے نو بھی جنتی بنا چھڑدا ہے۔ وہ چنگی یاری دی وجہ تو دوجا بھی جنتی بن جاتا ہے۔ اچھی بولو سبحان اللہ۔ یہ بھی ساڈے واسطے سبق یہ مولا علی سرکار دسیا ہے بھئی یاریاں لانیاں جے تے کسے چنگے نال لائیو، جہاں تمہیں جنت لایا جے، یہ نہیں کھچ کے دوزخ لایا جے، ایسے بندے نال یاری نہ لائیو۔ یار دا بڑا اثر ہوتا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر بندہ اپنے دوست دے دین تے ہوندا ہے، بندہ اپنے دوست دے دین تے ہوندا ہے۔ جے کسے بھڑے نال یاری لائی سن تے او بھڑا ہے تے اے نہ سوچے بھی میں بڑا چنگا وا تے میں چنگا رہاں گا، نہ بھڑی سنگت بندے نو برباد کر چھڑدی ہے۔ مولا علی سرکار فرماندے نے چنگے یار جڑے ہوندے نے نا مومن ایمان والے جنہ رب رسول دی فرما برداری دا سبق دیتا یاراں نو، اے نہیں آکھیا یار آ جا فلانی تھان تے موت دا کھو لگیا تے چلو تے
फेरा भी है झट, नज़ारे कर भी है, फलानी थां ते फंक्शन हो रहा है ते आ यार तैनूं उत्थे लै जा, वो दोज़ख लैके जांदा पई भाई, जन्नत वो लैके पे जांदा जिहड़ा आखे यार अजान दी आवाज आ गई तो चल मसीती नमाज पढ़ गई। जन्नत वो लैके जांदा जिहड़ा आखे चल तैनूं रसूलुल्लाह दे जिक्र दी महफिल विच लै जा। जन्नत वो तैनूं लैके जाएगा जिहड़ा चंगी मत देगा, मां बाप की फर्मा बरदारी का सबक देगा, अल्लाह के रसूल की फर्मा बरदारी का सबक देगा। ऐसे बंदे नाल यारी लाओगे तो मरण तो बाद भी तुहाडे वास्ते दुआवां करदा रहेगा है। वरना मेरे दोस्तों फिर मामला थोड़ा जा उल्ट हो जाना है। वो मुहम्मद बूटे ने भी दसिया सी ना भाई इन्हां नाल ना यारी लाओ, दुनियादारां नाल ये सारियां यारियां झूठियां जे, यारी लानी जे तो किसी ऐसे नाल लाओ कि जिन्हें रब रसूल नाल अपना ताल्लुक मजबूत कीते है। जब वो नाल लाओगे तो रसूलुल्लाह की यारी तो है ही सच्ची, रसूलुल्लाह की यारी विच ते बेवफाई का काम जनाबे वाली उत्थे शक ते शुबा ही कोई नहीं है भी, उत्थे ते जनाबे वाली बेवफाई वाली गल ही कोई नहीं। ते ओदे नाल जदों यारी लाओगे ना ते रसूलुल्लाह की सच्ची यारी का सदका अल्लाह तेनों भी पार लगा छड़ेगा है जी। तो की फरमाया, मैं सुनिया पिया दे ए देश अंदर डाडियां औखियां मुसीबतां ए पारियां ने, एक कोठड़ी मिलनी ओ रहने दे लई, जिदे ना बुरे ना ए बारियां ने, ते जेड़े वो कहंदे सी मरांगे ओ नाल तेरे, अज उन्हां वी बाजियां हारियां ने, ते जंज हंजुआं दी टुकी सी आन वेड़े, अंदर रूह दिया होने तैयारियां ने, ते जेड़े तरसदे दीद नो सी दिन राती, अज उन्हां वी बारियां ओ मारियां ने, जदों बाग विच खजाने बाल खोले ते पंछी उड़ गए मारे उडारियां ने, कुंड चुक के पुछना फेर साया, दस किथे बैठ के रातां गुजारियां ने। अल्लाहु अकबर, कुंड चुक के पूछना फिर साइया। पिछा करो जी जरा पर्दा, दसो किवें गुजार के आए हो, दसो किवें गुजार के आए हो, कुंड पिछा करो जी। कुंड चुक के पूछना ओ फिर साइया, ओ दस किते बैठ के उमरा गुजारियां ने, मुहम्मद बूटिया ए झूठाई जग सारा, बस कमली वाले दिया सच्चियां यारियां ने। तो यारी लानी है तो ऐसे बंदे नाल लाओ। मौला अली सरकार का सबक जी कि जेड़ा बंदा तुहानू जन्नत लै जाए, जेड़ा बंदा तुहानू जन्नत लै जाए वो मरण तो बाद भी तुहाडे वास्ते बख्शिश दियां दुआवां करदा रहेगा है। ते जे भैड़े नाल यारी लाई ते भैड़ी मत दित्ती ओनू या किसी को भैड़ी मत लई ते वो मरण तो बाद भी बद दुआवां करेगा, मौला ये मैनू भी भैड़े पासे लाई रखिया ते आप भी लगा रहा है, ते मौला इहनू बिल्कुल सीधी राह ते ना लावी ताकि मेरे नाल ही आ रले, तो फिर वो गल जाएगा। इस वास्ते मेरे दोस्तों दुआ है कि अल्लाह ताला जो मैं मौला अली सरकार की तालीमात कुछ तुहाडे सामने बयान कीतियां ने, अल्लाह ताला याद रख के अमल की तौफीक अता फरमाए। हर वो दिन जिस दिन गुनाहां तो बच के गुजारिया जाए, नेक कम्मां विच गुजारिया जाए, वो दिन मोमिन वास्ते
عید دا دن ہے. سارے بولو وہ دن مومن واسطے عید دا دن ہے. پھر فرمایا کہ جیڑا بندہ یہ گمان پالی بیٹھا ہے, اے جناب علی اندر خیال پالی بیٹھا ہے کہ بغیر نیک اعمال کیتیوں جنت پہنچ جاواں گا, مولا علی سرکار نے فرمایا انہیں جھوٹا گمان پالے ہے, وہ جھوٹا خیال وہ اندر پہ پلدا ہے. جنت وہ ہی جائے گا جڑا قرآن دے حکم تے عمل کرے گا. قرآن دا حکم ہے آمنوا وعملوا الصالحات, ایمان لے آؤ تے نیک کام کرو. پھر مولا علی سرکار نے یہ بھی فرمایا کہ جیڑی تکلیف تو بعد راحت مل جائے, جنت مل جائے, وہ تکلیف بھی راحت بن جاندی ہے, اور جیڑی راحت تو بعد انجام دوزخ ہوئے, مولا علی سرکار نے فرمایا وہ راحت بھی باعث عذاب تے تکلیف بن جاندی ہے. مولا علی المرتضیٰ نے فرمایا یاری لانی ہے تے کسے چنگے بندے نال لاؤ, مومن نال لاؤ, جڑا دنیا وچ بھی تانوں سیدھی راہ لائی رکھے تے مرن تو بعد بھی دعاواں کرے تے جنت بھی تانوں نال کھچ کے لے جائے. اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے. وما علیہ الا البلاغ المبین.